بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مارکا حدیث کتاب ہے محمد رسول اللہ دل کشا صورت دل ربا سیرت، علامہ الشیخ عبداللہ سراج الدین حسینی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے لکھی ہوئی ہے۔ کمال دی کتاب ہے، سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سیرت تے صورت دے حوالے نال ہے۔ سرکار صلی اللہ علیہ وسلم یہ میں پڑھتا بیٹھا ہوں، ایک موضوع ہے راستے کے حقوق اور آداب۔ رستے دے حقوق تے آداب کیا ہے؟ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے رستے دے اتے بہن کو منع فرمایا کہ رستے دے اتے نہ بہو، تے باہم گال بات چیت اٹھان بہن کتے اگر کوئی کھڑ گئے بہ گئے تو والا سرکار صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اگر تساں باہن دو رستے دے تو والا میں کیتا کرو جو رستے دے حقوق ہیں کو جو ان دے آداب ہیں وہ ادا کیتے کرو۔ تے صحابہ کرام نے عرض کیتے کہ یا رسول اللہ او حقوق او آداب کیا ہیں؟ تے سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے پہلا حق رستے دا اے ہے کہ بہو تو تساں اپنے اکھیں جھکا تے بہو، ای نہ ہوئے کہ ہر رستے دے اتے آئے گئے کو دید پھاڑ تے دیکھو بیٹے نا، اکھیں کو جھکا تے بہو، کوئی امدا ویندا سلام کریں دے تا اوندا جواب دیو، ایویں ہی تساں رستے دے اتے مل دو امدے ویندے کو تو ان کو چنگائی دا حکم دیو، برائی کنو منع کرو۔ یہ رستے دے حقوق ہیں۔ اور سرکار صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اگر کوئی رستہ بھول کے بھولیا ودے تو ان کو رستہ دساؤ، اے بھی چنگائی ہے تے رستہ دساون بھی اے بھی عبادت ہے۔ تے اگلا سرکار صلی اللہ علیہ وسلم نے رستے دا حق ارشاد فرمائے ادب اے ہے کہ رستے تے کوئی تکلیف دے چیز پی ہوئے تو ان کو چاہتے سائڈ تے کر دیو، یہ رستے دے حقوق تے اداب دے وچوں شامل ہے۔ اساں کو اللہ تعالی دی ذات اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی سیرت صورت دے اتے عمل کرن دی